او تیرے تقوے نالوں اچا قد تے پورے گز دا گاٹا اے چاچا۔ تے کھرلی نالوں وڈی چھاتی اے۔ تے اوس چھاتی چ دل وی اوس۔ السلام علیکم۔ جیندے رہو تے وسدے رہو تے ہسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست فلم لے کے حاضر ہو رہے ہاں۔ اور ویسے تے تہانوں پتہ ہے سلطان راہی جیہڑا فن دا بادشاہ ہے اور ہر فلم سلطان راہی دے ناں توں چلدی ہے، سلطان راہی دے ناں توں وکدی ہے۔ لیکن جیہڑی میلہ ہے، اس فلم نوں تسی انجمن دی فلم کہہ سکدے ہو۔ جتھے سلطان راہی نے اس فلم دے اندر شاندار کم کیتا ہے، اوتھے انجمن نے بغیر میک اپ دے، میرا خیال اوہدی پہلی فلم ہے جس دے اندر انہیں بغیر میک اپ توں کم کیتا ہے اور بڑا ہی شاندار کم کیتا ہے اور بڑی ہی جاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے اور انجمن نے ثابت کر دتا ہے۔ ویسے تے انجمن نے تسی فلماں چ دیکھیا ہوئے گا کہ اوہ گانے کردی ہے، دو گانے کرن توں بعد غائب ہو جاندی ہے، لیکن میلہ دے اندر انجمن نے بڑا ہی شاندار کم کیتا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھو گے، تہانوں بہت مزہ آئے گا۔ 5 دسمبر 1986 بروز جمعہ ریلیز ہون والی اک سپر ڈپر ہٹ فلم ہے۔ اور اس فلم دا جیہڑی موضوع ہے قتل و غارت ہے۔ میں تہانوں ایہہ وی دساں گا کہ اس فلم تے ضیاء دور وچ پابندی کیوں لگی سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، انجمن، مصطفیٰ قریشی، الیاس کشمیری، الطاف خان، بہار بیگم، اجمل خان تے صائقہ۔ ہدایات حسن عسکری، لکھاری ناصر ادیب، ایہدے فلم ساز ہن انور کمال پاشا تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اوئے ایتھوں چپ کر کے ٹر جاؤ۔ جے مالو وحشی ہو گیا، ایہنے تہانوں ایتھوں نہیں جے جان دینا۔ اس فلم دے اندر سلطان راہی نے مالو دا کردار ادا کیتا ہے اور الیاس کشمیری نے اس فلم دے اندر رحمت خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ دوناں اکھاں توں معذور ہوندا ہے۔ 20 سال پہلے اک میلے دے دوران دشمن حملہ کردے نیں اور اس حملے دے دوران قادر خان الطاف قتل ہو جاندا ہے اور الیاس کشمیری اپنیاں دوناں اکھاں توں محروم ہو جاندا ہے۔ اس میلے توں بعد انہاں دوناں خانداناں چ دشمنی دا آغاز ہوندا ہے۔ اور اس فلم دے اندر انجمن نے لکھی دا کردار ادا کیتا ہے۔ اور جیسا کہ میں تہانوں پہلے دسیا ہے کہ انجمن نے اس فلم دے اندر بہت ہی شاندار کم کیتا ہے اور تسی ویکھو گے تے تہانوں پتہ چلے گا کہ انجمن نے کتنا ہی شاندار کم کیتا ہے اور لکھی دے کردار وچ بڑی ہی جاندار ایکٹنگ کیتی ہے۔ لاکھا جیہڑا ہوندا ہے انور خان، اوہدا بھرا ہوندا ہے اور لاکھے نوں مالو قتل کر دیندا ہے۔ ایسے طرح میلے چ لاکھے نوں مالو قتل کر دیندا ہے اور جدوں لاکھا قتل ہو جاندا ہے تے انجمن لکھی اوہ قسم کھاندی ہے مالو نوں قتل کرے گی۔ اور اس فلم دے اندر اداکار مصطفیٰ قریشی نے ماکھے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ لکھی دا منگیتر ہوندا ہے۔ لکھی نے چونکہ قسم کھادی ہوندی ہے کہ اوہ مالو نوں قتل کرے گی، تے اوہ اس وجہ توں اوہ ماکھے دے نال شادی توں انکار کر دیندی ہے۔ مالو جیہڑا ہوندا ہے اوہ حویلی آندا ہے اور لکھی نوں اغوا کر کے لے جاندا ہے۔ جدوں ماکھے نوں لکھی دے اغوا دا پتہ چلدا ہے، اوہنوں بہت سخت غصہ آندا ہے۔ اجمل خان نے اس فلم دے اندر دادے دا کردار ادا کیتا ہے، جیہڑا لکھی دا دادا ہوندا ہے اور اک اکھڑ انسان ہوندا ہے اور اک لڑاکا ٹائپ انسان ہوندا ہے۔ بڑا ہی اچھا اجمل خان نے کم کیتا ہے۔ میں عورت نہیں، انتقام آں مالو، صرف انتقام۔ میں تیرا خون۔ بہار بیگم نے اس فلم اندر رابعہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی لکھی دی ماں ہوندی ہے۔ خیر، پولیس تے ماکھا دونوں مالو دی تلاش ہی نکلدے ہن۔ مالو لکھی نوں لے کے دریا توں پار چلا جاندا ہے اور اس دوران ایسا واقعہ ہوندا ہے، پولیس ماکھے نوں گرفتار کر کے جیل پہنچا دیندی ہے۔ اور دریا پار مالو لکھی نوں لے جاندا ہے اور اوہنوں جا کے کہندا ہے کہ توں تے میں چاہواں تے ایہہ 20 سالہ پرانی دشمنی ختم ہو جاندی ہے، پر لکھی نوں اپنے بھرا دے قتل دا غصہ ہوندا ہے۔ سلطان راہی اوہدے حوالے خنجر کردا ہے کہ اوہ اپنی حفاظت کرے۔ اسے خنجر دے نال جیہڑی لکھی ہوندی ہے، اوہ اوہ مالو نوں زخمی کر دیندی اے اور فرار ہو کے گھر آ جاندی اے۔ جدوں اوہ گھر آندی اے تے سب اوہنوں قبول کرن توں انکار کر دیندے نیں، کیونکہ جیہڑا دادا ہوندا اے، اوہ اکھڑ قسم دا انسان ہوندا اے اور اوہ لکھی نوں قبول کرنے توں انکار کر دیندا اے۔ رابعہ، بہار بیگم تے لکھی گھر چھوڑ جاندے نیں۔ تے مالو جیہڑا آندا اے، حویلی آ کے اوہ لکھی دی پاک دامنی دی قسم کھاندا اے، پر دادا اس گل تے یقین نہیں کردا اور اپنے غنڈیاں دے ذریعے حملہ کروا دیندا اے۔ جدوں مالو پلٹ کے وار کردا اے تے لکھی دی بھابی سامنے آ جاندی اے اور اوہنوں قرآن دا واسطہ دے کے واپس بھیج دیندی اے۔ ادھروں ماکھا جیل توں رہا ہو جاندا اے اور رہا ہو کے حویلی آندا اے۔ جیہڑی لکھی ہوندی اے، اوہدی اپنے دادے دے نال تکرار ہوندی اے اور اس تکرار دے دوران اوہ دادے نوں قتل کر دیندی اے اور لکھی خود وی ہلاک ہو جاندی اے۔ اور مالو دشمناں تے حملہ کر کے سارے دشمناں نوں قتل کر دیندا اے۔ اور جیسے کہ میں تہانوں پہلے دسیا کہ ایہہ فلم انجمن دی اے، بڑی شاندار فلم اے۔ اور ضیاء دور دے اندر اس تے پابندی کیوں لگی سی؟ کیونکہ اس دے اندر جیہڑا نا بہت قتل و غارت سی، اس وجہ توں اس فلم دے اُتے پابندی لگی اے۔ اور کچھ عرصے بعد ایہہ پابندی خود بخود ہٹ گئی۔ اور بڑی ہی زبردست فلم اے، بڑی اچھی فلم اے۔ تہانوں ویکھو گے تے تہانوں مزہ آئے گا۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔